بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان۔ ہن تواڈے سامنے قاری قرآن مقرر ذیشان حضرت مولانا قاری ابتسام الہی صدیقی صاحب آفوکاڑا وہ تشریف لے آندے نے اور اپنے پیارے مٹھے آواز دے نال تانوں اللہ دا قرآن سنا دے نے۔ حضرت مولانا قاری ابتسام الہی صدیقی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ الصلاة والسلام علی سید المرسلین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم كما تحب وترضى۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ رب زدني علما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم۔ منی قربانی گئی حضرت اسماعیل دی، فرما برداری تے اطاعت حضرت ابراہیم دی، حسن نبی یوسف داتے غم نبی یعقوب دا، حسن نبی یوسف داتے غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی تے صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں چو نرم تبا حال دا، تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا، آواز سی داؤد دیتے شاہی سلیمان دی،
قبضے وچ مخلوقات سارے جہان دی لمبا چوڑا کتھا قصہ تھے منو مقصود نہیں او خوبی خوبی نہیں جڑی میرے نبی وچ موجود نہیں سبحان اللہ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین رب العالمین دی عظمت واسطے خاص ہے او دی ذات واسطے خاص ہے جو وحدہ لا شریک ہے او دی بادشاہی ہے رہے گی کل قیامت والے دن ہوئے گی حضرات ساریاں بادشاہیاں نو زوال ختم ہو جان والیاں نے او ممبری ہوئے او صدارت ہوئے او وزارت ہوئے او پورے پاکستان دی بادشاہی یا پوری دنیا دی بادشاہی ہوئے ایک وقت آئے گا ختم ہو جائے گی اگر ہمیشہ کسی ذات دی بادشاہی باقی رہن والی ہے تے کلے اللہ دی ذات ہے درود پاک امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے جنہاں نو اللہ پاک نے ساڑی رشد و ہدایت واسطے دنیا شرک دے گڑے اندر جہنم دے گڑے اندر گر رہی سی اللہ دے محبوب پیغمبر نے آ کے لوگانو توحید دے رستے تے لگایا اللہ پاک نے میری تیری رشد و ہدایت واسطے بی بی آمنہ دے گھر اندر سردار عبداللہ دی حویلی اندر سردار عبدالمطلب نو پوتا عطا فرمایا ساڑی رشد و ہدایت واسطے اللہ دے آخری نبی تشریف لے آئے اور انہوں نے اللہ پاک دا دین میرے تیرے تک پہنچایا اسی ایدے تے جنہ بھی اللہ دا شکر کریے کم ہے حضرات گرامی قدر ذی الحج دا مہینہ شروع ہون والا ہے اور ہر کانفرنس جلسے خطبات جمعہ اندر درس اندر ایک عظیم شخصیت دا تذکرہ جنہانو جد الانبیاء سیدنا ابراہیم علیہ السلام دے نام نال یاد کیتا جاندہ ہے اس شخص اور اس ہستی نو کون نہیں جاندہ اس نبی نو کون نہیں جاندہ پورا قرآن مجید اور اللہ پاک نے اپنے قرآن پاک اندر 69 مقامات تے ایک کٹ 70 مقامات تے اللہ نے نبی ابراہیم دا تذکرہ کیتا ہے اور قرآن پاک دی ایک سورت ایسی ہے توجہ میری طرف رہے قرآن پاک دی ایک سورت ایسی ہے جدا نام ہی سورت ابراہیم رکھ دیتا ہے اور حضرات میں پڑھ رہا سی مفسرین نے لکھا ہے کہ اللہ نے نبی ابراہیم نو کنی شان عطا فرمائی ہے کہ اللہ دے نبی سیدنا خلیل اللہ علیہ السلام دی لڑی وچوں 80,000 نبی تشریف لے آئے نا اللہ اکبر کبیرہ ایڈے عظیم اور جلیل القدر اللہ پاک دے پیغمبر نے اور جد الانبیاء نے ایک لڑی حضرت اسماعیل علیہ السلام تو چلیے ایک لڑی حضرت اسحاق علیہ السلام تو چلیے بہار کیف توجہ کیجئے دھیان کیجئے اللہ پاک نے نا بڑے ہی امتحانات حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے لینے میں 10 امتحان اور انہاں دا تذکرہ اور مختصر جی تشریح اور 10 قرآن پاک دے مقامات انشاءاللہ پڑھ کے بات سمجھا کے تو انشاءاللہ میں اجازت لینی تو آڑے کھڑوں لمبی چوڑی گفتگو نہیں کیونکہ شیر پاکستان الحمدللہ تشریف لے آ چکے نے اونا دے خطاب انشاءاللہ حاصل ہوئے گا حضرات توجہ کرنا اللہ پاک نے نا اپنے اس جلیل القدر پیغمبر سیدنا ابراہیم علیہ السلام نے نا ایک حکم دیتا اے میرے ابراہیم اپنی قوم دے سامنے اپنے باپ دے سامنے وقت دے بادشاہ دے سامنے تو کھڑا ہو جا تے میری توحید نو بیان کر دے حضرات ایتھے ساڑا پتر ہوئے ساڑا بیٹا ہوئے ساڑا بھائی ہوئے ساڑا باپ ہوئے ساڑی والدہ ہوئے ساڑی ہمشیرہ ہوئے بیٹی ہوئے
بیوی ہوئے یا ساڈا کوئی رشتہ دار ہوئے تے سانو نا او دے اگے اللہ پاک دی توحید بیان کرنی بڑی اوکھی لگ دی ہے. کسے نے کوئی دھاگا پایا ہوئے ساڑی جرت نہیں ہوندی انہوں دس دئیے. کسے نے کوئی چھلا کڑا پایا ہوئے حضرات مسئلے دی بات ہے توجہ کرنا دھیان کرنا. اللہ پاک نے جنہاں توحید دی دولت نال مالا مال فرمایا کسے تے ہٹ کرن دا عادی نہیں نشانہ بنان دا عادی نہیں. انشاءاللہ قرآن پاک دے 10 مقام پڑھنے نے اور اونا 10 امتحانہ دا میں تذکرہ کر کے انشاءاللہ بات ختم کرنی ہے. او مقام نے اللہ پاک نے نا جدوں بھی حضرت ابراہیم نبی نو کہا ہے نا میرے ابراہیم اے کام کر دے تے حضرت ابراہیم نے کی آکھے ہے اے ہوئی جملہ تو انو یاد کرانا ہے. جدو اللہ پاک نے کیا نا اے میرے ابراہیم اپنے باپ دے سامنے کھڑا ہو جا. اللہ باپ دے سامنے کھڑا ہو کے تے میں کی کراں فرمایا ادب نو ملودے خاطر رکھنا بے ادبی نہیں کرنی باپ دی گستاخی نہیں کرنی باپ دے اگے سخت لہجے اندر بولنا نہیں اچھی آواز اندر بولنا نہیں باپ دے نال ادب دے نال احترام دے نال وقار دے نال عزت دے نال آبرو دے نال اپنے باپ دے نال بات کرنی ہے. اور قرآن مجید فرقان حمید سورہ مریم اس بات دی گواہ ہے. نوجوانوں تسی بھی سنو بابیو تسی بھی سنو میری ماما بہنا آئیاں نے سن کے لے جانا دھیان کر کے لے جانا اور اج دی گفتگو تو بعد اپنے آپ نو اگر بدل لو گے اللہ دی عزت دی قسم ہے مالک دنیا اندر بھی عزت دے گا کل قیامت لے دن آخرت اندر بھی عزت دے گا. اور حضرت ابراہیم دی سیرت دا پیغام کی ہے میرے بھائی جان میرے نوجوانوں نو نسل جیڑی ہے آ ینگ خون جیڑا ہے انہاں نال میں مخاطب ہاں. حضرت ابراہیم نبی نے اپنے باپ نال کیویں گل کیتی ہے اج تو 5 7 10 12 کلاساں یا تو ایم فل کر لینا ماسٹر تو بعد ایم فل پھر پی ایچ ڈی کر لینا اپنے ابو نو کہنا ابو جی تسی پرانے دور دے میں ہن پڑھیا لکھیا میں ڈاکٹر ہاں جو منو پتہ ہے تانوں نہیں پتا. اور سنیے نبی ابراہیم دا باپ مشرک ہے توحید پرست نہیں ہے تیرا ابا توحید پرست ہے تو توحید پرست باپ دی گستاخی کرنا ہے منو 10 عرصہ تے بیٹھ کے رب کیویں گوارا کرے گا. کدی دھیان کیتا ہی کدی توجہ کیتی کدی سوچیا ہی اس معاشرے مگر لگ کے اس خاندان مگر لگ کے لوکا مگر لگ کے اپنے دوستہ مگر سنیے حضرت ابراہیم نے اپنے مشرک باپ دے نال کیسا رویہ اختیار کیتا ہے تو اپنے توحید پرست باپ دے نال کس طرح دی گفتگو سن کرنا ہے. سنیے مالک کائنات دا قرآن سورہ مریم ہاں جی 16واں پارہ اللہ پاک فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد کوئی زبان خاموش نہ رہے میرے آقا دا نام آئے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال عقیدت نال پڑھے آجے اللہ دی عزت نو گواہ بنا کے آکھاں تسی میرے آقا دی ذات پاک تے درود پڑھو گے اللہ دی قسمیں فیدے ہی فیدے فیدے ہی فیدے دنیا اندر بھی فیدے کل قیامت دا دن ہوئے گا آخرت اندر بھی فیدے ہونگے. آئیے توجہ کرنا حضرت ابراہیم خلیل اللہ دے جلیل القدر پیغمبر نے اپنے باپ نال گفتگو کر رہے ہیں. پہلا مقام سنیے اللہ پاک کہہ رہے ہیں میرے ابراہیم جی اللہ جی فرمایا اپنے باپ دے سامنے کھڑا ہو جاؤ. اللہ جی میں کھڑا ہو گیا ہوں. فرمایا میری توحید بیان کر رہے ہیں اللہ میں حاضر اللہ میں حاضر. آج دی گفتگو دا عنوان ہے اللہ میں حاضر. توجہ کرنا کی آمدے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ.
سبحان اللہ. حضرت ابراہیم نبی نے باپ نو توحید دی دعوت دیتی ہے اور قرآن دا دوسرا مقام ہے. اللہ نے ابراہیم نے کیویں دعوت دیتی ہے. اوے نوجوانوں کیویں گفتگو کیتی اپنے بابے دے نال. توجہ کری دھیان کری. آندے کی نے وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا. اللہ کہہ رہے ہیں ذرا قرآن کھول کے او نوجوانوں 52 تریار دے باسیو ادھر اردا گرد تو آن والے ہو قرآن و سنت دے پروانے ہو ذرا سننا. ابراہیم نے اپنے مشرک باپ دے نال گفتگو کیتی ہے تے کیویں کیتی ہے. قرآن آندا ہے نوجوانوں پڑھو تے صحیح نہ منو دیکھو تے صحیح نہ ابراہیم دا انداز کی ہے. میں تہاڈے نال مخاطب میں اپنی اصلاح کرنا تہاڈی اصلاح کرنا چاہنا. حضرت ابراہیم کی آندے نے یا آباتی یا آباتی یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. سبحان اللہ سبحان اللہ. کی کیا ہے اے میرے ابا جان اے میرے ابا جان اے میرے ابا جان جنہ دی تسی عبادت کر دے ہو اے کاسے جوگے نہیں. اے نہ سن دے نے نہ دیکھ دے نے نہ جان دے نے نہ جواب دے نے. انداز کیے یا آباتی اے میرے ابا جان اے پیارے ابا جان. اوے سونیا مشرک باپ نو توحید دی دعوت دے رہے ہیں. اللہ دا نبی توحید دی دعوت دے رہے ہیں تے انداز کیے نعرہ تکبیر ذا گون کے نعرہ تکبیر. شیر پنجاب مولانا منظور احمد صاحب شیر پنجاب مولانا منظور احمد صاحب ترجمان مسلک اہل حدیث ترجمان مسلک اہل حدیث ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا علامہ منظور احمد صاحب. حضرات ساڑھے معزز مہمان عظیم شخصیت شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب الحمدللہ تشریف لے آ چکے نے اور انشاءاللہ میں اپنی گفتگو مختصر وقت اندر سمیٹن دی کوشش کراں گا. توجہ میری طرف رہے دھیان میری طرف رہے. انتظار دیاں کڑیاں ختم ہو چکیاں نے. انشاءاللہ مفصل بیان شیر پاکستان دا ہوئے گا انشاءاللہ اللہ دی رحمت نال. ذرا توجہ کرنا دھیان کرنا. اے قرآن پاک دے چند مقامات پڑھ کے انشاءاللہ توجہ کیجئے. حضرت ابراہیم خلیل اللہ ہاں جی باپ مشرک نوجوانوں توجہ کرنا. انداز کیے فرمایا یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. اپنے مشرک باپ دے نال مخاطب نے تے کہہ کی رہنے اے میرے ابا جان اے میرے ابا جان جنہاں نو تسی پوج دے ہو جنہاں دی تسی عبادت کر دے ہو اے کاسے جوگے نہیں کچھ نہیں کر سکتے. اللہ اکبر کبیرہ کتنا پیارا انداز ہے. اور قرآن نے نوٹ کر کے اللہ پاک نے انجی لگدا سی نبی ابراہیم ہنج کر کے اپنے باپ نو دعوت دے رہنے اور فرشتے پوری ویڈیو بنا کے جناب اللہ پاک دے سامنے پیش کیتی ہے. اللہ پاک نے اوویں سیم من وعل اپنے پیارے آقا میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے قرآن دے حروف بنا کے تے میرے آقا دے قلب اطہر تے نازل فرما دیتا. فرمایا یا آباتی لا تعبد الشیطان تی قرآن دی تیسری ہے. فرمایا یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا.
سبحان اللہ سبحان اللہ. انداز کتنا پیارا اپنے باپ دے نال گفتگو کرن دا. او لوگو دنیا والے ہو توحید دی دعوت دے رہے نے اپنے باپ نو, لیکن انداز کیسا پیارا ہو. نوجوانوں میں تواڈے نال مخاطب ہوں, اپنے باپ نال گفتگو کرنی ہے تے انداز ایسا رکھنا ہے, خوبصورت انداز. دنیا دی بات ہوئے, دین دی بات ہوئے, کوئی بھی بات ہوئے, انداز انتہائی خوبصورت ہونا چاہیے. قرآن دا دوسرا مقام اللہ پاک کہہ رہے نے اے میرے پیارے ابراہیم جی اللہ جی, فرمایا کھڑا ہو جاؤ اپنی قوم دے سامنے میری توحید نو بیان کر دے. حضرت ابراہیم کی آندے نے اللہ میں, بولو بولو اللہ میں حاضر. اے ہوئی عنوان ہے, آج جملہ یاد کر لو, اللہ میں حاضر. اے نہیں آکھیا اللہ سونا میں کلا تے کبا سے ساری قوم کی بن جائے گا, یہ میرے خلاف ہو جان گے, میرے دشمن بن جان گے. نہ سونیا اللہ پاک دا نام لے کے تے کھڑے ہو جاندے نے. تے قرآن بولیا, قرآن انی اراک وقومک فی ضلال مبین. سبحان اللہ. فرمایا تسی بھی تے تواڈی ساری دی ساری قوم گمراہی دی اندر, ضلالت دی اندر, شرک دے اندھیرے دی اندر. اللہ اکبر. توجہ کری قرآن دا تیسرا مقام اللہ فرما رہے نے اے میرے ابراہیم جی اللہ میں حاضر. فرمایا پہلے باپ دے سامنے میری توحید دا ڈنکا بجایا, اللہ میں بجایا. فرمایا میں کیا میری اپنی قوم دے سامنے, اللہ میں قوم دے سامنے کھڑا ہو گیا. اللہ سونیا ہن کیا ڈرے, ہن میرے واسطے کی حکم ہے. اللہ پاک فرما رہے نے انج کر ہن وقت دے بادشاہ دے سامنے کھڑا ہو جاؤ. توجہ توجہ, یہ تیسرا مقام ہے. فرمایا الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت قال انا احیی وامید قال ابراہیم اللہ پاک کنی محبت دے نال اپنے نبی دا نام لے کے اللہ نے اپنی پیاری تے مقدس تے پاکیزہ زبانی چوں اب ابراہیم نبی خلیل اللہ دا نام لیا. قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین. سبحان اللہ. اللہ پاک دا قرآن فرمایا میرے ابراہیم وقت دے بادشاہ دے سامنے کھڑا ہو جاؤ, اللہ میں حاضر. فرمایا تو بادشاہ ہوئے گا اپنی جگہ تے, لیکن سن لے اس ظالم اس جناب فقیر دی اللہ دے نبی دی بات نو سن لے. حضرت ابراہیم خلیل اللہ دے نے اوے وقت دے بادشاہ تیرے کول بادشاہی ہے تے پھر کی ہے, لیکن اللہ پاک نے جڑیاں مینوں دولتاں عطا فرمائیاں نے, اللہ پاک نے جڑیاں میریاں ذمہ داریاں لگائیاں نے وہ تیرے کول کوئی نہیں. میں کہہ رہا میرا رب زندہ بھی کردہ تے ماردہ بھی ہے, تیرے کول طاقتاں ہیں نے تے کر کے دکھاؤ. انہیں جڑا کر کے دکھایا, دو قیدی بنا منگا کے جناب انہاں نال جو معاملہ کیتا تسی سنیا. اگے توجہ کرنا, دوسری گل انہیں کر چھڑی. حضرت ابراہیم آندے نے انہوں پتا کوئی نہیں, انہوں عقل کوئی نہیں, شعور کوئی نہیں, سمجھ کوئی نہیں. حضرات توجہ کرنا, ابراہیم نبی آندے نے میرا رب اوے جڑا سورج مشرق والو کٹ دے تے مغرب وال غروب کر دے. اگر تیرے کولے طاقتاں نے تے تو بھی کر کے دکھانا. میرا رب ادھروں کٹ دے تو ادھروں کٹ کے دکھانا. لیکن ایک کھچ ہو گیا, کھچ ہو گیا. قرآن آندا ہے فبہت الذی کفر, کافر جڑا ہے اے ہکا بکا رہ گیا, بالکل لاجواب ہو گیا. تے قرآن بولیا واللہ لا یہدی القوم الظالمین.
حضرت ابراہیم نبی آندے نے اللہ پاک کدی بھی کافران دی قوم نو ہدایت نہیں دیا کر دے. حضرات قرآن دا چوتھا مقام اللہ پاک نے پھر ایک امتحان لیا, توجہ کری. چوتھا مقام ہے, فرمایا میرے ابراہیم جی اللہ میں حاضر, فرمایا انج کر رون انہاں دے بت خانے اندر چلا جا. توجہ توجہ میں مختصر بیان کراں. فرمایا انہاں دے بت خانے اندر چلا جاؤ. اللہ اکبر کبیرہ. تے قرآن بولیا فراغ علیہم ضربا بالیمین. کنے بت رکھے ہوئے آج مسلمانہ دے دل اندر جناب بت موجود نے. اوہ توڑ دیو تعصب دا بت, توڑ دیو شرک دا بت, توڑ دیو لڑائی دا بت, توڑ دیو نفرت دا بت. اپنے دل اندر محبت پیار پیدا فرما لو, اپنے دل اندر الفت تے پیار دی جناب فضا پیدا فرما لو. اس دل نو جناب صاف کر دیو. اونا دے دلاں دی اندر بتاں دی جناب پوجا دی محبت موجود ہے. تواڈے دلاں دی اندر پیران دی محبت, ہاں جی جناب بابیاں دی محبت, درباراں دی محبت, ہاں جی مزاراں دی محبت, حجر دی محبت, شجر دی محبت, مختلف قسم دیاں محبتاں. توجہ کرنا, حضرت ابراہیم نبی کھڑے ہو جاندے نے, بت خانے دی اندر چلے گئے. بت خانے اندر توجہ کرنا, توجہ کرنا. بت خانے اندر جدو بت خانے اندر گئے نا, جا کے دیکھیا قسمہ قسم دیاں جناب ڈشاں پئیاں نے, فروٹ پہنے وقت دے مطابق, ہاں جی جناب ڈشاں پئیاں مختلف قسم دیاں کھانے لگے ہوئے نے. حضرت ابراہیم نبی جا کے آمدے نے الا تاکلون, اوے بتو انہاں کھاندے کیوں نہیں جے؟ جدو جواب نہ آیا فرمایا ما لکم لا تنطقون, بول دے حضرات توجہ کرنا. حضرت ابراہیم نبی نے جناب مخاطب کیتا, فرمایا انہوں کھاندے کیوں نہیں جے؟ اگو جواب کوئی نہ آیا. فرمایا بول دے کیوں نہیں, مرو بولو کیوں نہیں جے بول دے؟ کوئی نہ جواب آیا. حضرت ابراہیم نبی ایک وڈیو شروع ہو گئے, بت توڑنے شروع کر دیتے. اللہ پاک دا قرآن تے 17واں پارہ سورہ انبیاء دی اندر مکمل تفصیل موجود ہے, تفصیل موجود ہے. اللہ پاک نے پورا نقشہ بیان کیتا ہے. ایک سائڈ تو شروع ہو گئے, توڑ دے توڑ دے توڑ دے توڑ دے, سارے انو بیکار کر کے آخر تے فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون. جڑا تھوڑا پکڑیا ہے اے سب تو آخر تے وڈا جڑا ہے نا دا بوتی او دے جناب کندھے تے رکھیا تے نکل آئے. اللہ اکبر کبیرہ. قوم آ گئی, انہاں دیکھیا حشر نشر ہو گیا, ایک ہی بن گیا, کہرام مچ گیا, تفرہ تفری دا جناب سما پیدا ہو گیا. ایک کون آیا جڑا ایڈا وڈا ہنیر پا کے چلے گیا؟ ایک کون آیا جنہیں ایڈی وڈی جرت کر لئی ہے, ساڑھے خداواں نو توڑ کے چلا گیا؟ آج میرے تیرے ملک پاکستان دی اندر ہاں جی درباراں تے مزاراں تے گلے لگے نے, ایڈے ایڈے وڈے تاڑے لگے نے. اللہ دی عزت دی قسم ہے جے او بت جناب اپنے آپ نو نہیں بچا سکتے تے اج دے جڑے جناب بابے نے اے اپنے گلیاں دی حفاظت کر سکتے نہیں جے کر سکتے. وہ جڑے کول لگے گلے دی حفاظت نہیں کر سکتے, انہاں تانوں کی دینا ہے؟ اللہ اکبر کبیرہ. توجہ کرنا, توجہ. حضرت ابراہیم نبی اتھوں نکلے, اے جناب آئے, انہاں نے کیا فتح یذکرہم. میں قرآن تینوں کتھوں کتھوں تلاوت کراں. فتح یذکرہم یقال لہو ابراہیم. آندے نے اسی سن دے ہوندے سی, ایک نوجوان سی, وہ آندہ سی مینوں موقع ملیا تے میں نبڑ لواں گا. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ کرنا, دھیان کرنا. ایک قوم آ گئی, سارے کٹھے ہو گئے, کٹھے ہو کے تے جناب انہاں نے پروگرام بنا لیا, کیوں نہ ہوئے اسی اپنے بتاں دی مدد کریے. انہاں دی مدد کر کے
انہاں دا جناب بدلہ لیا جائے، اس نوجوان نو پیش کیتا جائے۔ حضرت ابراہیم خلیل اللہ نو جدو پیش کیتا گیا، لہمدا گیا، انہاں نے اعلان کر دیتا آگ جلائی جائے گی، لکڑاں کٹھیاں کرو۔ لکڑاں کٹھیاں کرنیاں شروع کر دیتیاں، بیبیاں نے منتا مننیاں شروع کر دیتیاں۔ میری ماواں بہناں آئیاں نے میں اصلاح کرنا چاہنا، اوے بیبیاں دا ایمان کمزور ہوندا جے، ایویں ڈول جاندا ہے۔ اوے بیبیاں پیراں فقیراں کو نہ جان، اللہ دی قسم انہاں دے کاروبار بند ہو جان۔ ادو دیاں بیبیاں نے منتا منیاں، ساڈے جناب اب منت پوری ہو جائے گی، اسی اندے لکڑاں پاواں گیاں، اولاد ہو جائے گی، اسی لکڑاں پانیاں، منتا مان لیاں تے لکڑاں پانیاں شروع کر دیتیاں۔ اے چیخا جل گئی ہے، اللہ سونیا آ ویندا پیا ہے، اے چیخا جلا دیتی گئی ہے۔ اللہ اینو میرے مینوں وچ سٹنا چاہندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ابراہیم فرمایا اللہ سونیا ہن کی کراں؟ فرمایا میرے ابراہیم تیار ہو جاؤ، اللہ میں کلا۔ حدیث پاک اندر آندا ہے اللہم انک فی السماء واحد وانا فی الارض واحد، اللہ تو آسمان تے کلا، میں زمین تے کلا۔ اللہ کلا ہے، کیوں جی اللہ کلا ہے، اللہ واحد ہے، او دا کوئی دوسرا ثانی نہیں، کوئی حجر، کوئی شجر، کوئی قبر، کوئی مزار، کوئی بابا، کوئی پیر۔ اور میں اپنے شیر پاکستان دی موجودگی اندر یہ بات کہنا چاہنا، اللہ دی عزت دی قسم ہے، نہ کوئی ولی، نہ کوئی پیر، نہ کوئی بزرگ، نہ کوئی صحابی، نہ کوئی اللہ دا نبی نہیں جے کسے دی حاجت روائی کر سکتا۔ اگر حاجت روا ہے تے کلا اللہ ہے۔ ایک خدا، ایک خدا، حضرات توجہ دھیان۔ حضرت ابراہیم نبی دی دعوت کی ہے، یاد کر کے لے جاؤ۔ اللہ دی قسم میرا دل کردہ ہے آج جملے اللہم انک فی السماء واحد وانا فی الارض واحد، میرا دل کردہ ہے تہاڈیاں پچھانیاں تے لکھ دیاں اینا قیمتی جملہ۔ توجہ کرنا، میں اللہ سونیا تو آسمان تے کلا، میں زمین تے کلا۔ ہن کی کہندے نے ادھرو جناب ہوا والا فرشتہ، ادھرو بارش والا فرشتہ، ادھرو پہاڑاں والا فرشتہ۔ ابراہیم ساڈے واسطے کوئی حکم ہوئے تے سانو عرض کرو۔ فرمایا جی اللہ دے حکم نال آئے ہو تے ٹھیک ہے، تے جی اپنی مرضی نال آئے ہو تے چلے جاؤ۔ توجہ کری، جملہ بڑا قیمتی، جے اپنی مرضی نال آئے ہو تے چلے جاؤ۔ جدی توحید خاطر اگ اندر جا رہے ہیں اور رب آپ ہی بچا لے گا۔ اللہ اکبر۔ انہوں نے منجیک اندر پا لیا، شیر پاکستان موجود نے منجیک اندر پا لیا، اینج کر کے منجیک نو ہلانا شروع کر دیتا، انہوں نے ہلارا دیتا تے نبی کی پڑھدا حسبی اللہ حسبی اللہ و نعم الوکیل۔ سبحان اللہ۔ اللہ سنیا تو ہی منو کافی ہو جاؤ۔ یہ ساری قوم ذرا میری دشمن بن گئی، باپ میرا دشمن بن گیا، قبیلہ میرا دشمن بن گیا، برادری میری دشمن بن گئی، رشتہ دار میرے دشمن بن گئے۔ آسمان تو آواز آندی ہے میرے ابراہیم یہ سارے دشمن بن جان، جڑا میرا ہوئے او دے نال میں ہی ہونا واؤ۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے اتھو آسمانہ تو پھر کال ملائی، کدے نال کال ملائی؟ اللہ پاک نے ڈائریکٹ اگ نال کال ملائی۔ فرمایا اگے جے میں بجھا لواں تے کمال کوئی نہیں، تے جناب میں بجھانا بھی نہیں تے اپنا ابراہیم بچانا بھی ہے۔ تے پھر قرآن پڑھا تیرے دل دی بنجر زمین سراب ہو جائے۔ فرمایا قلنا یا نار کونی بردا، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ فرمایا نہیں اگے میرا ابراہیم تیرے اندر آ رہی ہے۔ اللہ سونے میرے واسطے کی حکم ہے؟ اور رب دے حکم کیویں چل دے جائی؟ اذا قضا امرا فانما یقول له کن فیکون۔
اللہ نے تے کون دا حکم چلانا ہے تے کام ہو جانا ہے۔ اللہ پاک نے کال کر دی تھی، آگ بجھی بھی نہیں تے جناب زیادہ ٹھنڈی بھی نہیں ہوئی تے سلامتی والی۔ نبی ابراہیم 40 دن تک آگ اندر رہنے، جدو باہر نکلے نے ساری قوم سارا قبیلہ رشتہ دار برادری دیکھ رہی ہے کہ ابراہیم باہر آ گئے نے، جل گئے ہون گے، راکھ ہو گئے ہون گے، لیکن اللہ دا نبی ابراہیم باہر نکل رہا ہے تے پوچھن والے پوچھیا ابراہیم سنا آگ اندر رہ کے آئے ہو کی نظارے تے کی منظر نے؟ آمدے نے جڑے 40 دن آگ اندر رہ کے سواد آیا، ساری زندگی آیا ہی کوئی نہیں۔ تے سکا باپ کی آمدہ نعم الرب رب ابراہیم، باپ پکار اٹھیا ابراہیم تیرا رب بڑا ہی بزرگ ہے۔ رب انج مناندہ جی کیوں جی؟ رب دیاں قدرتاں نے او مالک انج اپنی توحید دے اقرار کراندہ ہے۔ حضرات چھویں بات ختم ہو چلی، انشاءاللہ اختتام والی جا رہے ہیں، 6واں مقام، باقی 4 رہنے مختصر پڑھ کے بات ختم ہے۔ حضرات 6واں مقام اللہ پاک نے نا حضرت ابراہیم نبی نے جدو باپ نو دعوت دیتی نا تے جناب باپ غصے اندر آ گیا، کہنے لگیا ابراہیم گل سن، اپنیاں گلاں تو باز آ جا، نہیں تے میرے گھروں نکل جا۔ اللہ اکبر، میرے گھروں نکل جا۔ آج کوئی باپ دی گستاخی کرے تے باپ آک کردہ ہے نا، کیوں جی؟ باپ اشتہار کیوں جی شیخ اشتہار ہوندہ ہے نا اخبار پائی اے دے کاٹے وعدے دا میں مالک کوئی نہیں جے، میں ذمہ دار کوئی نہیں جے۔ حضرات حضرت ابراہیم قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، فرمایا ابراہیم میرے گھروں نکل جاؤ، یہ ایکو رب نو من نہیں۔ حضرت ابراہیم چلن لگے، جان لگے تے کیا دن قال سلام علیکا، قال سلام علیکا سأستغفر لك ربی انہو کان بی حفیظا۔ اللہ اکبر، اللہ پاک دے قرآن دا 7واں مقام، 7واں امتحان۔ حضرت ابراہیم ہجرت کی تھی، چاچے دے گھر چلے گئے، نکاح ہو گیا، نکاح تو بعد جدو مصر اندر اپنی بیوی نو لے کے گئے نے، مصر دا بادشاہ اے جناب بے ایمان ہو گیا، انہیں کیا فلانا آدمی جا رہا ہے، اے دے حواریاں نے دسیا جی اس طرح ایک آدمی گزر رہا ہے تے او دے نال بڑی خوبصورت عورت ہے، فرمایا لے کے آؤ، پکڑ کے لے آندا، لے آ کے پیش کیتا گیا، اگر تے خامد ہوندا تے مروا دیندا، اگر پائی تے والد ہوندا تے پھر قید کروا دیندا۔ بی بی سارا نو مگا لیا گیا، محلات دی اندر ابراہیم نبی نو علیحدہ ٹھہرایا گیا۔ حضرت ابراہیم نبی نے جڑا کام کیتا، توجہ کریو نوجوانوں، دھیان کری، آج مسجداں ویران ہو گئیاں، مسجداں بے آباد ہو گئیاں۔ اس 52 تھی یار دی اندر 2 یا 3 مسجداں نے تے آبادی کنی زیادہ ہے، لیکن انہاں مسجداں دی اندر نماز دے ٹائم 1 یا 1.5 صف ہوندی ہے۔ آخر وجہ کی ہے؟ آئیے توجہ کرنا، دھیان کرنا، نبی ابراہیم نو پریشانی آئی ہے تے پریشانی دی عالم اندر نماز پر جناب وضو کیتا ہے تے فقام ابراہیم، حضرت ابراہیم کھڑے ہو جاندے نے، نماز پڑھنی شروع کر دی تھی، اپنے مالک دے سامنے درخواست کر دی تھی، عرشاں والے ربا کل جنو تیرا نبی کھڑا ہو کے تیری توحید دا تذکرہ کرے گا، تیری توحید دا ڈنکا بجائے گا، تیری توحید دا اعلان کرے گا تے لوکی کہن گے تے اوہ ابراہیم جدی جناب عزت داغدار ہو گئی ہے، اللہ سونیا میں تیرے سامنے التجامہ کر رہا ہوں، میرے تو علاوہ تے میری بیوی تو علاوہ اور کوئی مسلمان کوئی نہیں، تیری توحید بیان کرن والا کوئی نہیں، اللہ سونیا ساڑیاں مدداں فرما لے۔ ادھر بی سارا نے بھی جناب نماز وضو کر کے نماز نیت دیتی ہے، نماز پڑھی تے رب نال کال ملا لئی۔ اللہ دی قسم رب دا نمبر ہر ویلے ایزی رہندا ہے، اور کدی رب دا نمبر بیزی ہویا ہے؟ اوے اسی نہیں جے منگ دے، اوے اسی نہیں جے ملان دے،
اوے اسی اپنے رب نہ رابطہ نہیں کر دے وگرنہ ہر وقت اللہ تے انتظار کر رہے نے کیڑا وقت ہوئے کیڑی کڑی ہوئے میرا بندہ میرے نال رابطہ کرے میرے نال کال ملائے حضرات توجہ دھیان حضرت ابراہیم نبی نے رب نال کال ملا لئی اللہ سونیا عزتاں دا رکھوالا تو ہے آسمان تو آواز آئی میرے ابراہیم تو میری توحید دی عزت رکھی ہے میں تیریاں عزتاں رکھاں گا کیوں جی تو میری توحید دی عزت رکھی میری توحید دا ڈنکا بجایا میری توحید نو چھڑیا نہیں تے ابراہیم میں تینوں کیویں چھڑن لگا اللہ اکبر کبیرہ حضرات اگلی بات 8ویں بات حضرت ابراہیم نبی جدو ایتھوں سرخرو ہے نا تے پورا واقعہ ایک واراں دو واراں تین واراں بادشاہ نے برائی دا ارادہ کیتا اللہ پاک نے پکڑ لیا ایدہ جسم شل ہو گیا بے جان ہو گیا تے ایک کہن لگا بی بی سارا نو انجکار اپنے رب نو کہہ منو معاف کر دے وے منو صحیح کر دے وے تے میں ہون نہیں کردہ تے بابا سمسام رحمت اللہ علیہ انہوں نے لکھیا ہے بیان کر دے نے بھئی حضرت ابراہیم نبی نے دعوت دیتی سی تے اے بادشاہ وقت دا مسلمان ہو گیا سی پھر اپنی بیٹی بادشاہ دی بیٹی انہیں جناب اپنی بیٹی نو بی بی سارا علیہ السلام اور جناب ابراہیم علیہ السلام دے نال دوریا بھی تسی اللہ دے ولی تے بزرگ لگ دے ہو رب دے قریبی لگ دے ہو اب میری بیٹی اپنی خدمت واسطے قبول فرما لو اللہ اکبر بیٹی دے دیتی ابراہیم نبی کو اولاد کوئی نہیں کیوں جی اولادہ کون دیندہ ہے سارے نیجے بول دے اولادہ کون دیندہ ہے اللہ اے خزانے کی دینے میں نہیں کہہ رہا قرآن کہہ رہا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما اے نوجوانوں او بابیوں او بیبیاں پہنا آیا جے تسی بھی سنو تی دے وے پت دے وے او دی مرضی ہے تیاں ہی دیتی جاوے پھر بھی او دی مرضی پتر دیتی جاوے پھر بھی او دی مرضی رڑوی بارش پاوے پھر بھی او دی مرضی جے کچھ بھی نہ دے وے تے پھر بھی او دی مرضی کیوں جی ایک خزانے کی دینے ایتھے دو کڑیاں ہو جاننا تے سسائی کہن لگ پہ نہیں ہے جو تیاں ہی ہونیاں نے تے جو 2 سال 3 سال اولاد نہ سارے محلے والے کہن لگ پندے نے منڈے نو چھڑ دے دے چو کدوں ہون لگی اولاد یہ دے چو نہیں ہون لگی ہور کر لا اور تے جے ہور کر لی او دے چو بھی نہ ہوئی تے پھر ایدہ کی قصور ہے اللہ اکبر اس واسطے اپنا عقیدہ مضبوط کرو نبی ابراہیم دا پیغام کیے بھی اولاد کون دیندہ ہے مائی حاجرہ نال جدو نکاح کر لیا نا تے نکاح کرن تو بعد نا اپنے مالک دے سامنے پھر درخواست رکھ دیتی اور تسی جنہ کو اولاد نہیں رب دے سامنے درخواست پیش کرو گے نا انشاءاللہ تے اپنے مالک نو کہو گے نا انشاءاللہ کیویں کہنا ہے جویں حضرت ابراہیم نبی نے کیا ہے اللہ اکبر نکاح کرن تو بعد انہوں اگلی گل فرمایا اللہ سونیا میرے کول اولاد کوئی نہیں تے مالکہ اولاد دے دے تے کیا کیویں ربی حبلی من الصالحین تے مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ او مینوں یاد آئے میں تقریر انہوں دی سن رہے سے کہنے لگے ایدہ ترجمہ نا انہوں نے ربی حبلی من الصالحین دا ترجمہ ہوئے کر دے نے اللہ سونیا پتر بھی دے تے دیوی مفتی تے دیوی نیک مفتی دا مطلب ہے بھی پیسے پسے آڑا نہیں پیسے تو بغیر ہی دے میرے کو کچھ نہیں ہے گا اللہ اکبر کبیرہ انہا پیارا ترجمہ مولانا الہ آبادی رحمت اللہ علیہ اللہ جتھے تیرا مرد مجاہد لیٹے ہے ایدی قبر تے اپنی رحمتہ دی برخہ برساد ہاں جی جناب ابراہیم علیہ السلام نے نا ایک درخواست رکھ دی تھی اپنے مالک دے سامنے تے درخواست رکھ کے نا تے ہون اللہ پاک نے پتر دے دیتے تے پتر جدو مل گیا نا تے پھر اگلا امتحان فرمایا میرے ابراہیم اللہ میں بھول گئے جے اللہ میں حاضر فرمایا انجکار ہون اپنی بیوی نو بھی لے لے تے ایس پتر نو بھی لے لے کیوں جی 85 87 سال 80 سال دی عمر اندر اگر پتر ملے تے کسے دا دل کردہ بھی کرو لے جائے تے بیابان جنگل اندر چھاڑیا
دل کرتا ہے کسی دا اللہ ساڈے سکول جاندے نے نا تے 2-4 منٹ 10 منٹ 20 منٹ لیٹ ہو جان نا تے سانو جناب ساڈی جان نو بن جاندی بھی پتہ نہیں کی ہو گیا اج بچے لیٹ ہو گئے اللہ تے نبی ابراہیم نو حکم آ گیا بھی انج کر اے اپنی بیوی نو بھی نال بٹھا لے تے پتر نو بھی بٹھا لے تے لے جا انہاں نو جنگل اندر اللہ نال جبریل فرمایا کتے چھڑنا جا نال نال اے جناب قافلہ چلدا جا رہا چلدیاں اے قافلہ اوتھے پہنچیا جتھے اج بیت اللہ ہے دیچھے آج بیت اللہ ہے ایک قافلہ ہوتے پہنچے آتے قرآن کی آنگا ہے اللہ پاک کہہ رہے ہیں میرے ابراہیم ہوتے چھڑ کیا جتھے میں اپنا گھر آباد کرنا ہے تے رونقاں لانیاں تے بہاراں لانیاں نے حضرت ابراہیم نے اپنی اہلیہ نو بھی تے اپنے بچے نو نال لیا تے ہوتے لے جا کے بیابان تے جنگل دی اندر دور دور تک نہ کوئی درخت ہے نہ کوئی حجر نہ کوئی شجر نہ کوئی جناب انسان چرند پرند کوئی نہیں اوہ کچھ بھی نہیں آسیاں پاسیاں تے پہاڑیاں نے تیرے گستان نے اوتھے چھڑی آئے چھڑ کے تے انج کر کے واپس مڑن لگے نے تے پہاڑی دی اوٹ اندر ہو گئے نے ہن ویکھیا نہ بچہ نظر آ رہا ہے تے نہ جناب بیوی نظر آ رہی ہے اوتھے کھڑے ہو کے جڑی دعا کیتی ہے او پچھلی راتی اٹھ کے بابیو تسی بھی اٹھ کے کھڑے ہو جایا کرو مصلی تے اپنی اولاد واسطے وہی دعا کریا کرو او دعا کی توجہ کری میں قرآن پڑھا تیرا ایمان تازہ ہوئے ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي ذرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون اللہ پاک دے قرآن دی اے آیت تے حضرت ابراہیم علیہ السلام دی دعا اللہ میں اپنے بیوی اپنے بچے نو ایتھے چھڑ کے جا رہے ہیں تے دعا اے کر رہے ہیں مالکہ ایتھے رونقاں لا دے تے اگلی دعا کی تھی ربنا لیقیم الصلاۃ اللہ انہاں نو نمازی بنا دے نمازی بنن دی دعا کر چھڑی تے دعا کرن تو بعد انہاں نو ایتھے چھڑ کے تے آپ اتھو آگئے نے حضرت ابراہیم علیہ السلام اے بھی امتحان اتھے چھڑیا تے آگئے پھر گاہے بگاہے ملاقات واسطے جاندے رہے آخری بات جڑی ہے وہ اے وے اللہ نے جدوں دیکھیا بھی اے دے چوی ابراہیم پاسے آخری امتحان پھر رکھ دیتا میرے ابراہیم جی اللہ میں حاضر فرمایا انج کارن تینوں پتر دیتا سی ہن سیانا ہو گیا ترن لگ پیا پھرن لگ پیا نسن پجن لگ پیا انج کر انہوں تیار کر لے تے تیار کر کے جا کے جنگل چ لے جا کتھے لے جا میدان منا اندر لے جا تو اتھے جا کے میرے راج قربان کر دے اللہ اکبر نبی ابراہیم نے تیار کر لیا مائی حاجرہ نے تیار کر کے نال توڑ دیتا اتھے لے گئے پتر نو پوچھیا پتر جی ابا جی فرمایا اے منو اللہ نو حکم ملے تے تیرا کی مشورہ ہے تے پتر بڑا فرما بردار سی فرمایا یا ابا تفعل ما تؤمر اے میرے ابا جان جو تو انو حکم ملے تسی کر گزرو بیٹا جے میں تینوں ذبح کراں گا تے اگو کچھ کہیں گا نہیں تے بیٹا بھی بڑا عظیم سی کہنے لگا ستجدنی انشاءاللہ من الصابرین ابا جی کیویں دیاں گلاں کر دے ہو منو صبر کرن والے وچ ہی پاؤ گے چھری تہاڈی ہوئے گی گردن میری ہوئے گی میں انشاءاللہ کٹ کے وکھاواں گا اللہ دے حضور درد دل نال دعا ہے جو میں طالب علم فقیر نے چند باتاں کیتیاں نے تسی سماعت فرمائیاں نے مولا اپنی بارگاہ اندر قبول فرمائے اقول قولی ھذا سبحان ربک رب العزت عما یصفون میں ہوں شیخ فضیلت الشیخ حضرت مولانا جابر حسین صاحب انہوں نے دعوت دینا ہے کہ چند منٹ واسطے تشریف لے آندے نے فضیلت الشیخ حضرت مولانا جابر حسین صاحب اکثر میں مسجد انتظامیہ بالخصوص قاری صاحب نو گزارش کرنا ہونا کہ تسی پروگرام کراؤ کم از کم سال چو 2 پروگرام ہونے چاہیے
الحمدللہ پورے پاکستان چ دن ب دن لوگ حق قبول کر رہے ہیں اور قرآن و حدیث دی حقانیت اور صداقت انہاں تے اشکار ہو رہی ہے. مسلک اہل حدیث دی صداقت انہاں نو تسلیم ہوندی ہے اور من رہے ہیں دن ب دن لوگ. یہ تبدیلی جڑی آ رہی ہے پڑھ کے مطالعہ کر کے تھوڑی آ رہی ہے. خطبات واعظین دے مبلغین دے خطابات سن کے الحمدللہ زیادہ آ رہی کیونکہ پڑھن والے تھوڑے نے جنہ دے اندر تحقیق دا جذبہ پیدا ہوتا ہے. میں ذمہ داری نال گل کرنا اگر کوئی بندہ سچے دل نال قرآن دا ترجمہ شروع کر دے یا بخاری شریف دا ترجمہ شروع کر دے تو الحمدللہ چند مہینے اندر وہ بدعات اور شرک والی زندگی تو تائب ہو کے توحید دا راستہ اختیار کر لیندا ہے. لیکن اکثریت لوگاں دی انہاں پروگراماں نو سن کے سنا کے خطباء دے واعظین دے مبلغین دے وعظ نو سن کے انہاں دے اندر ایک جستجو اور لگن اور تڑپ پیدا ہوندی ہے تحقیق دی. پھر علماء کو پوچھ کے ایک وقت آندا ہے کہ اللہ دے فضل و کرم نالو مسلک حق اہل حدیث دی صداقت نو تسلیم کر کے اعلان کر دیندے نے اور آپ دی گزری ہوئی زندگی تے پچھتاندے نے. انہاں نو پچھتاوا ہوندا ہے، احساس ہوندا ہے، ندامت ہوندی ہے. میں جماعت دے جڑے ذمہ داران سارے میرے واسطے چھوٹے تو چھوٹا ایک عام نمازی بھی جڑا دوست ساتھی مرد عورت اس مسجد دی آباد کاری چ حصہ لیندا ہے، دلچسپی لیندا ہے، معاونت کردا ہے، سرپرستی کردا ہے، سارے ہی میرے واسطے قابل احترام نے. بالخصوص میں محترم جناب حاجی نذیر احمد سپروائزر صاحب، چودھری محمد افضل صاحب، چودھری اجمل صاحب، چودھری انصر شہزاد رامے صاحب، اسی طرح حاجی چودھری محمد شفیق صاحب، بھائی عبدالجبار صاحب، ارشد جوید صاحب، دیگر ساتھیاں کے مؤدبانہ گزارش کراندا کہ سال وچ کم از کم 2 پروگرام، ایک مارچ دے اخیر تے یا اپریل دے شروع تے اور دوسرا ستمبر یا اکتوبر وچ تسی اے چودھری جڑے نے خود قاری صاحب نو کہن کے آپاں پروگرام کرائیے اور ملک پاکستان دے جس خطیب تے تسی ہاتھ رکھو دے انشاءاللہ تعالی اللہ دے فضل و کرم نالو 52 چک چوا کے آپ دے مخصوص انداز چو قرآن و حدیث دے انوار نال توڑے سینیاں نو مستنیر اور منور کرے دا. اللہ رب العالمین حاجی عبداللہ صاحب مرحوم جنہ دی نسبت مسجد بنی اللہ انہ دی قبر نو جنت دا باغ اور بغیچہ بناوے. جڑے دوست جڑے ساتھی ان دی آباد کاری دے وچ شامل رہے اور دنیا تو چلے گئے نے اللہ سب دی بخشش فرماوے. جڑے معاونت کر رہے نے سرپرستی کر رہے نے اللہ انہ دے کاروبار چو برکتاں رحمتاں نازل فرماوے. اور الحمدللہ اس مسجد دی وساطت نال تقریباً نصف درجن طالب علماں نے اس 52 چک دے مرکز نداء الاسلام رنالا خرچو اللہ دے قرآن نو حفظ کیتا ہے. حضرت صاحب تقریباً 100 بچہ اور بچی تھے ناظرہ کرام جی پڑھ رہے ہیں. اللہ تعالیٰ قاری صاحب دی محنت نو قبول فرماوے اور جملہ معاونین دے کاروبار چو برکتاں رحمتاں نازل فرماوے. ہن تسی شیر پاکستان دا خطاب سنو اور دل چو جگہ دیو اندے تے غور کرو، فکر کرو، تدبر کرو اور پھر سوچو کہ اس دعوت دے اتے اسی جڑانو عمل کرنا ہے اور انہوں اپناونا ہے تاکہ ساڑی اولاد جڑی آمن والی نسل جڑی ہے او توحید دی حامل ہوئے. وآخر دعوانا الحمدللہ.